اللہم صلی علی محمد وآل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت امام جعفر صادق علیہ السلام، اللہم صلی علی محمد وآل محمد۔ سرکار دا فرمان علی شان، اگر کہیں نال دوستی رکھو، کہیں نو دوست بناؤ تو کم از کم 5 شرطاں دا خیال رکھو۔ اول سرکار فرمیندے خیال کرو اس دا ظاہر اور باطن ایک ہوئے، یعنی او صرف تن اتو اپنا دوست وچو دشمن نہ بڑھاوے، جویں او دا ظاہر ہوئے انہی اس دا باطن ہوئے، گویا تن او دلو دوست بناوے۔ دوسرا سرکار فرمیندے کہ ہر حال جس رنگ چی ہوئے، اپنی عزت نو تہاڈی عزت، تہاڈی عزت نو اپنی عزت، تہاڈی ذلت نو اپنی ذلت سمجھے۔ اے نہ ہوئے کہ تسا پریشان ہو، تہاڈی بزتی ہوئے اور او خوش ہو رہی ہوئے۔ تیسرا سرکار فرمیندے جدو کئی امیر ہو جاوے، حاکم ہو جاوے، ود دوستی دے وچ فرق نہ آون دے، جس حال دے وچ چوتھا سرکار فرمیندے ہوئے کوشش کرے کہ تہاڈے تے احسان کرے، تہاڈے نال بھلائی کرے۔ اور پنجواں اور آخری سرکار فرمیندے اگر کسی وجہ تسا مفلس ہو جاؤ، غریب ہو جاؤ، تو وقت تن اس حالت وچ کدی چھوڑ کے تو دور نہ بنے۔ خداوند متعال صدقہ چہردہ معصومین اساں سارے انو فرامین اہل بیت تے عمل کرنے دی توفیق فرماوے۔ اللہم صلی علی محمد و آل محمد۔